ماشاءاللہ اعلان ہویا سی کہ علماء واسطے اس دفعہ اعلان قرآن دازی ہوئے گی تے عمرے دا ٹکٹ جڑا نا جی ایک دے نا جی دے رب نصیب کرے بابا جی حاجی محمد حنیف صاحب حافظہ اللہ تشریف فرمان ہے یہ پرچی چکن گے انشاءاللہ اللہ ماشاءاللہ نہیں اعلان کر لیں تو ایسا بہتر یوسف پسروری صاحب ماشاءاللہ پسروری صاحب نے مبارک مبارک دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارتاں پاواں مدینے دیاں حاجی تنویر صاحب سن لو دسا مدینے دا کی سونا کار کر سونا تے جی جی سونا او دل کھچ دیاں وانگ مشوکاں دے پیڑا بکریاں گاواں مدینے دیاں اوے شربت سندل سن اے شربت بزوری کس کم دائے پانی پین والا زم زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں حافظ محمد یوسف پسروری ہم مر گئے باما چوکے بولو میں پوڑے بارے بول رہا ہوں حافظ محمد یوسف پسروری السلام علیکم الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون میری کو بند کرو انہوں سادہ چاہتا سامعین حضرات تو صاحباب نے بڑے بڑے جماعت میں علماء اور خطابات خطابات میں سنے ہیں میرے انتہائی محترم میرے بھائی او بھئی یہ کو بند کرو حضرت حافظ عبدالباسط صاحب شیخو پوری حافظہ اللہ آواز کھولو ایکو تے ڈبلنگ بند کرو اللہ تعالیٰ انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے اور میرے انتہائی محترم حاجی تنویر صاحب اور جلسہ کران والے دوست گوندل برادران اللہ انہوں دی محنت اور کوشش اور کاوش نو اللہ اپنی بارگاہ نے اندر قبول کر کے قیامت نو ذریعہ نجات حاجی محمد حنیف گوندل صاحب اور انہوں دے تمام بیٹے انہوں دی آل اولاد اللہ انہوں دی محنتاں کوششاں کاوشاں قبول فرمائے شانے سارے ساتھی کھانا جڑا ماشاءاللہ بہت وافر مقدار چھے سارے ساتھی کھا کے جائے شانے صحابات بڑے بڑے خطابات تو ہاں سنے صحابیاں نو ساڑی عظمت بیان کرن دی لوڑ نہیں صحابی دا صحابی ہونا ہی بہت بڑی عظمت ہے صحابی ہونا ہی بہت بڑی عظمت ہے صحابی کسے دی عظمت بیان کرن دے اچھی بولو محتاج نہیں جس طرح قیامت تک کوئی نواں نبی نہیں نہ آ سکتا
اس طرح قیامت تک کوئی صحابی بھی پیدا ہو سکتا نہیں. صحابی کنوں کیا جاندہ ہے؟ جنہیں ایمان دی حالت دے اندر آمینہ دے لال دے چہرے پر انوار نو دیکھیا ہوئے پھر ایمان دی حالت ہی دنیا تو چلا جائے انہوں صحابی آندے نے. اور پیغمبر دے چہرے نو دیکھنا ایک اتنا بڑا عمل ہے. آمینہ دے لال فرماندے نے ایک بندے نو عمر نو مل جائے. حضرت نوح علیہ السلام دی عمر البدایہ چی امام ابن کثیر رحمہ اللہ لکھیے 1780 سال عمرے. ایک بندے نو عمر نو مل جائے او دی عمر نو دی عبادت ایک پلڑے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے. عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ کر سکتی نہیں. آقا فرماندے نے احد پہاڑ دے برابر تھوڑا سونا خرچ کرنا ایک پلڑے تے میرے صحابی دا ایک مٹھ جاؤں اللہ دے راج دینا بولو بھی ایک پلڑے. حضرت عبداللہ بن عمر فرماندے نے تھوڑی پوری زندگی دی عبادت ایک پلڑے اور نبی دے صحابی دا تھوڑی دیر واسطے نبی دی معیت بیٹھنا ایک پلڑے تے اندر. تھوڑی پوری زندگی دی عبادت جڑی ہے نبی دے تھوڑے جے پیغمبر دی معیت دا مقابلہ نہیں کر سکتی. اور قرآن نے کی کیا رضی اللہ عنہم بولو بولو ورضو ان میں اینا تے راضی اے میرے تے راضی کنہ تے رب راضی ہے. اللہ فرماتے ہیں اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. پھر کہہ دیو اللہ دے نے میں انہاں دے دلان دے تقوی دا امتحان لیا ہے. اللہ جنہاں دے دلان دے تقوی دا تو امتحان لیا ہے وہ کیڑی یونیورسٹی جے پڑھ دے رہے نے انہاں دا نصاب کیڑا ہے تے مدرسہ کیڑا ہے. اللہ انہاں دا معلم تے مدرس کون ہے؟ فرمایا قرآن پڑھ لو سارے جواب تے قرآن دیندہ ہے. انہاں دا مدرسہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اونا دا مدرسہ بیت اللہ اللہ تھانو ساریاں نو لے جائے اور گج کے کہو آمین. اونا دا مدرسہ بیت اللہ تے اونا دا معلم تے مدرس کون ہے؟ فرمایا ہو والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضلال مبین. اونا دا مدرسہ بیت اللہ شیخو پوریو اونا دا معلم تے مدرس محمد الرسول اللہ اونا دا نصاب کتاب اللہ پڑھنے والے اصحاب رسول اللہ میں اونا دا ممتحن امتحان اللہ اونا دا رزلٹ رضی اللہ اونا دی ڈگری حزب اللہ جیڑا نہیں مندہ او پکا لعنت اللہ. اوچی کہو پکا اور بولو دے سی پکا لعنت اللہ. تو آنے نبی دے جان تو بعد سارے ہی بدل گئے 4 ہی مسلمان رہے. اونا چونچ میرے علی دا نام ہی نہیں اونا چونچ دے اندر میرے حسن حسین دا نام ہی اور بولو دے سی حسن حسین دا نام ہی اونا چونچ دے اندر اب حضرت عباس دا نام ہی حضرت عقیل دا نام ہی نہیں. تو تے علی نو معاف نہیں کیتا کادے نعرے مارنا علی دے آل محمد دے نعرے مارنا کادے مارنا میں تے علی دا نا لینا پیا تے باوضو ہو کے لے رہا. آویخ لے علی دی محبت بھی ساڑے کول ہے علی دا مسلک بھی میرے کول ہے علی دا دین میرے کول ہے
حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر جیڑی اذان دینا ہے علی کو ثابت کر، جیڑا کلمہ پڑھنا ہے حسن تے حسین کو ثابت کر، رب کبریا دی قسم دنیا دا کوئی ذاکر حضرت علی کو لو اپنا کلمہ، اپنی اذان، اپنا مسلک ثابت کرے، میں اس ذاکر نو ایک پلڑے چ بٹھا کے وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا، مسلک اہل حدیث چھڑ دیا۔ چک دیو کام ہوئے نعرہ تکبیر مسلک اہل حدیث حافظ محمد یوسف پسرونی صاحب، حضرت مولانا عبدالباسط شیخ پوری صاحب۔ اور گج کے بولو علی نے ابو بکر دی خلافت تے امامت تے اعتراض کیتا؟ جاؤ ایک حدیث ثابت کرو پوری سیاستہ جو حافظ جی ایک حدیث دے بچے 1 لاکھ روپیہ انعام دیا۔ ہاں صرف حضرت علی نے اعتراض کیتا ہوئے کدوں؟ آقا فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس، منو 10 جدوں آقا نے کیا ابو بکر نو کہو نماز پڑھائے، علی کتھے سن؟ بولو حضرت حسین کتھے سن، حسن کتھے سن، حضرت عباس کتھے سن؟ جدوں علی اعتراض نہیں کردا تو ماما لگنا اعتراض کرندا۔ بولو تے صحیح کی ہویا جی؟ علی نے اعتراض نہیں کیتا، آقا نے فرمایا عائشہ ذرا پردہ پرا کرنا، میں ویکھا میرے ابو بکر پیچھے نماز کون نہیں پڑھدا۔ اعتراض نہیں کیتا، ہاں کیتا ہے، میری ماں عائشہ نے کیتا، انہاں کیتا نہیں، رب نے کروایا ہے تاکہ گل پکی ہو جائے۔ خدا بلا رہے سونے عمر نو کہہ دیو نماز پڑھائے، فرمایا نہیں عائشہ مرو ابا بکرین فلیصلی بالناس، اما عائشہ پھر فرما دیا نے نہیں عمر نو کہو۔ تیسری دفعہ ماں جی نے کیا، آقا فرماتے نے عائشہ میں نہیں کہہ رہا، ارشتہ رب ڈائریکٹ کہہ رہا ہے یا اللہ و یا بالمومنین، اللہ بھی انکار کر رہا ہے، زمین والے بھی انکار کر رہے ہیں، میرے رب نو صدیق تو علاوہ میرے مسلح تے دوجا وارا ہی نہیں کرنا۔ اور کوئی لیاؤ تے صحیح، وکھاؤ تے صحیح، تو ہی آندے علی نو پیار نہیں سی، علی دی اختلاف سن، منو اے دسو علی نے پھر 2-2.5 سال تک نمازاں کتے پڑھیاں؟ بولو تے صحیح کتے پڑھیاں؟ ایتھے مسجد دا ایک بابا ناراض ہوئے تہی مولوی کاری نو مسلح تے نکلے، پہلو حاجی صاحب نو راضی کر۔ حضرت علی تے چیف جسٹس سن مدینے دے اندر، حضرت عمر دے دور چ چیف جسٹس رہے، حضرت عثمان دے دور چ چیف جسٹس رہے۔ جاؤ میں بے بانگے دہل کہینا کوئی مائی دلال علی تے اعتراض دی ایک حدیث بیان کرے، پوری زندگی مسلک اہل حدیث دے اسٹیج تے نہیں آواں گا۔ نعرہ تکبیر مسلک اہل حدیث شیر پاکستان حافظ محمد یوسف پسرونی صاحب۔ قرآن جنہاں دا تذکرہ کردہ تو کہنے بدل گئے، قرآن آندہ ہے اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، یہ سارے ہی ہدایت دینے، سارے ہی فلاح پان والے۔ کتے قرآن کہندہ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وَأُولَئِكَ هُمُ الْمُہْتَدُونَ، کتے قرآن کہندہ اولئک من الصالحین، کتے قرآن کہندہ اولئک سیرحمہم اللہ۔ سبحان اللہ۔ قرآن کہندہ اولئک هم الفائزون، کتے قرآن کہندہ اولئک هم الراشدون، کتے قرآن کہندہ اولئک هم الصادقون، کتے قرآن کہندہ اولئک هم الصدیقون، کتے قرآن کہندہ اولئک هم الوارثون الذین یرثون الفردوس، کتے قرآن کہندہ اولئک هم المتقون، کتے قرآن کہندہ اولئک
اولائکا کاتب فی قلوبہم الایمان کتے قرآن کہندہ اولائکا حزب اللہ اے شگردی جنانے پیارے دی کی تھی اور شگردی جنانے پیارے دی کی تھی تو کہنا بدل گئے میں تے کہنا پانی نہیں بدلے آج جنوں ایڑی نبی اسماعیل دی لگی ہے اور زمزم دا پانی لے آنے کرچ رکھنا کئی سال گزر جاندے نے او دا رنگ تے مزہ نہیں بدلدا کیوں نہیں بدلدا اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں نے جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا رنگ تے مزہ نہیں بدلدا جس صحابی نو نبی دا سینہ لگے پسینہ لگے وہ کیویں بدل سکتا ہے نبی دا سینہ بھی آلہ اچھی بولو پسینہ بھی حضرت عبداللہ بن ام مکتوم نو صحابہ پوچھ دینے تو اکھاں تو نبی نے دس عبداللہ تو نبی نو کیویں لب لینے عبداللہ بن ام مکتوم آن دینے نبی دے پسینے دی خوشبو یہ نہیں ہے منو گلیاں دس دیں دیا نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا اوچی کہو سبحان اللہ علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگان دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لبات کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگان دا اے پیر سارے جگ نو جگا گل بڑی با کمال شیخو پوریو جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتان دے لوکو حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتان دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا گل پھر ہوتے ہی آئے گی شگردی جنانے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی او غاران دے ساتھی بزاران دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی جہنم نو جاسی اوٹی بولو کتے جائے زندہ باد زندہ باد زندہ باد نہ گالیاں دیا کر صحابہ نو نہ شک کریا کر ابو بکر و عمروں نے آقا فرمان دینے انا و ابو بکرن و عمر خلقنا من تربت واحدہ وفیہا ندفن دنیا دے لوگو میں تے ابو بکر و عمری کوئی مٹی جو پیدا ہویا کوئی مٹی جو دفن کران ہوانگے وہ مٹی کتھو لئیے ماں بین بیتی و منبری روزتا من ریاض الجنہ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا نخرا اللہ نے کیا میرے فرشتے ہو اب مٹی للو تے میرے نبی دا چہرہ وزوہا والا بنا دیو مٹی للو تے واللیل دیاں ظلفاں بنا دیو مٹی لے لو تے علم نشرہ دا سینہ بنا دیو مٹی للو تے ومار میتا ازر میتا دے ہاتھ بنا دیو سارا جسم مکمل ہو جاندہ شیخو پوریو مٹی ود جاندی ہے اللہ مٹی ود گئی ہے فرمایا جری ود گئی ہے دا صدیق بنا دیو دا عمر
بنا دیو ایک کوئی مٹی چو ابو بکر و عمر پیدا ہوئے نے تو جنہ مرضی پیٹ لے تے رو لے نبی دے روزے چو انہوں نہیں کر سکدا قرآن کہندہ ہے جڑے نبی نو دی کشتی چ بہ گئے ہو جنتی نے جڑے نبی دے روزے ہی سو گئے بولو بھی جڑے نبی دے روزے ہی سو گئے اور میں دے کہنا ہونا ہر ماں دے قدمہ چ جنت رکھی ہے تے رب نے میری ماں عائشہ دے گھر نو ہی جنت بنا دیتا ہے بولو ماں عائشہ دے گھر نو ہی جنت بنا دیتا ہے ادھر میرے وال ویکھو ایک کون نبی دے صحابہ نے میں قربان جاواں حدیبیہ دا مقام ہے ادھروں عروہ چلدا ہے آندے نے جا عروہ ڈیریاں لے کے آ بڑا عقل مند تے دنا آدمی ہے کئی ملکاں دے اندر گیا ہے تے جدوں حدیبیہ دے مقام تے آوندا ہے نبی دے صحابہ دی عظمت ویندا ہے محبت ویندا ہے پیار ویندا ہے عقیدت ویندا ہے حیران رہ جاندا ہے مکے والے آندے نے عروہ کی ویکھ کے آیا ہے تے عروان دا کہے عروہ سقفی قریشانو جاگے ویکھ لے حدیبیہ دا مقام ہے ایتھوں مکہ 40 کلومیٹر ہے تے میں قربان جاواں حضرت عثمان دا پتہ لگا عثمان نو شہید کر دیتا گیا ہے تے عثمان دے بدلے دی بیعت صحابہ نے کیتی ہے دفاع دے اندر نبی بھی دفاع کرتا ہے 1400 صحابہ بھی دفاع کر دے میں تے عرش والا رب بھی دفاع کر دے پڑھنا ایدر میرے والے ویکھو اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ پھر بیعت کیوں لئی بولو ایدر میرے والے ویکھو اس طرح ہاتھ نبی دا اتے ہاتھ میرے صدیق دا ہوندا ہے عمر دا ہوندا ہے طلحہ زبیر ساتھ سعید دا عرشاں تو حافظ جی رب بولے انما یبایعون اللہ سونے اینا بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی میرے ہاتھ تے کیتی ہے ایدر ویکھو تھلے ہاتھ مصطفیٰ دے ید اللہ فوق ایدیم تے 1400 صحابہ دے ہتھاں دے اتے عرشاں والے خدا دا ہاتھ تھلے مصطفیٰ دا ہاتھ اتے عرشاں دے خدا دا ہاتھ درمیان چ نبی دے صحابہ دے ہاتھ نے تے جڑے ہاتھ مصطفیٰ تے خدا دے ہتھاں دے درمیان آ جان وہ جہنم چ جا سکدے نے اور گاج کے بولو جا سکدے نے جنہاں نو صحابہ نہ پیارے جا سکدے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا مولا دے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے ادھر میرے والے میں اوپر اونا دے ہاتھ ہے ساڈا او سانو بڑے پیارے حافظ جی روضہ پاک نبی دے اندر روضہ پاک نبی دے اندر عمر نو گالا دینا عمر نہیں تے موت ہے عمر نہیں تے قبر ہے تو عمر نو کڈنا کڈ کتھوں کڈیں گا تیرا بچہ داخل کران جاندہ ہے سکولے تے ماسٹر آندہ کنی عمر ہی بچے دی پیو فوت ہو گیا کنی عمر سی تیرے باپ دی کڈ کتھوں کڈیں گا عمر نو عمر عطائے خدا ہے دعائے مصطفیٰ دماتے علی ہے تیری 11 کتب دا حوالہ ہے حضرت علی نے اپنی بیٹی ام کلثوم جنہی حضرت فاطمہ دے بطن جو پیدا ہوئی ہے وہ دی عمر 17 سال ہے میرے فاروق دی عمر 52 سال ہے علی نے اپنی بیٹی دا رشتہ کنوں دیتا ہے حضرت عمر میرے حافظ عبدالباسط صاحب موجود نے اگر انہاں دیا کتاباں جو موجود نہ ہوئے پوری زندگی مسلک اہل حدیث دے اسٹیج تے نہیں آواں گا میرا حوالہ اتنا پختہ پہاڑ بھی انہیں پختہ نہیں
کٹ کتوں کتوں کڈیں گا؟ اپنے امام واریاں چو کر سکنا ہے، ماتمی جلوساں چو کر سکنا ہے، مجلساں چو کر سکنا ہے، نہیں کر سکتا نبی دے روزے چو نہیں کر سکتا، اپنے گلی سینے چو کر سکنا ہے، مدینے چو نہیں کر سکتا، وابیاں دے سینے چو نہیں کر سکتا۔ روزہ پاک نبی دے اندر ملے مقام جنانو، اے کہروں رین اونا دے دشمن، نہیں مقام اونانو۔ ادھر عروہ کی آمد ہے، کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہان دے شاہی دربارانو ڈٹھا، زمانے چ ایسی مثالی نہیں مل دی، جویں میں محمد دے یارانو ڈٹھا۔ وضو قطرے گر دے او پج پج کے پکڑن، وضو قطرے گر شیخ پوریو، وضو قطرے گر دے او پج پج کے پکڑن، محبت نل مل دے رخسارانو ڈٹھا، گرے نہ تھوک دی ایک چھٹوی زمین اتے، میں ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا۔ یہ نبی دے یار نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ دو کا آخری رہ گیا، ایس کاندے کہتا ہے مدینے دے، مدینے دے شہر سنا آندر خاجیہ دا، اللہ ماننو جی کردائے، ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، دل لگدا نہیں پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے میرے ایمان اندر، جا زیارتاں پاواں مدینے دیاں۔ حاجی تنویر صاحب سن لو، دساں مدینے دا کی سونا، کر کر سونا تے جی جی سونا، او دل کھچ دیاں وانگ مشوقاں دے، پیڑا بکریاں گاواں مدینے دیاں، اوے شربت سندل سن، اے شربت بزوری کس کم دائے، پانی پین والا زم زم دائے، مکے وچ جا کے پانی پیواں، نالے کھجوراں کھاواں مدینے دیاں۔ اللہ مدت گزریے سکھ دیانو، جوگی سانگ بنان نو جی کردہ، تیرے کر دے دوالے نس نس کے، اللہ پھیریاں پان نو جی کردہ، میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہاں منڈرے چج کر کے، پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ۔ گل بڑی با کمال بابا جی نے کی تھی، مقام ملزم دے سامنے کھڑے نے آندے نے، اپنے بوئے وچ بے کے اللہ رو لین دے، کالا عمل نہ ماہی جوانال دو لین دے، تیرا بوا چھڑ جاواں کتے میرے مالکا، تیرا بوا چھڑ جاواں کتے میرے مالکا، تیرے بنا کون میرے سچے خالقا، ہنجو لڑی سمسام نو پرو لین دے، اپنے بوئے وچ بے کے اللہ رو لین دے۔ اللہ گل بڑی کمال ہے، اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں،
जेड़ा सजदा तेनू लाए कि ओ सजदा नहीं पर मुल्तजम लागे सराकू खलो लैन दे अपने बूए विच बह के अल्लाह रो लैन दे दिल करदा तेरे बूए दी दहलीज चुमला हजरे असवद सने एक एक चीज चुमला मैनू झिड़की ना मुंदा सीधा हो लैन दे अपने बूए विच बह के अल्लाह रो लैन दे मिठे बोल बोले गए हन ते सुभान अल्लाह आखिरी हज कीता बाबा जी आंदे ने काबतुल्ला अल्लाह बुढ़ा जिस्म होया कमाया नहीं जाना छींदा दिल मेथों मनाया नहीं जाना जहाज़ां दा खर्चा उठाया नहीं जाना फिर मैं रब्बा मेथों इथे आया नहीं जाना सऊदी हुकूमत नू कवो ऐलान कर दे समसाम दे रहन दा कोई इंतजाम कर दे सुभान अल्लाह ना मिठास नहीं भरेगी खुदा दी सुभान माशाअल्लाह